نبی کریم علیہ السلام دی امی جان بچپن چ مدینے پیدا ہویاں. آپ دے بچپن چ مدینے کا عورت آن دیئے جدہ نام ہے سودا بنت زہرا. رنگ کالا, اکھیاں نیلیاں, پر علم اللہ نے اتنا عطا کیتا کہ لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیں دی. کدے کدے مدینے آن دیئے. اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں وکھیا ہی اپنے غلام نو کیا کہ بیٹی پیدا ہوئی, رنگ بھی کالا, اکھیاں بھی نیلیاں, ایک منحوس بچی انہوں زندہ دفن کر کے آ. او غلام کہندا جدو میں دفن کرنے واسطے قبر کھودی, بچی نو وچ رکھیا, مٹی ڈالن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری. او غلام کہندا میں دائیں بائیں ویکھیا کوئی انسان کوئی چرند پرند نظری نہ آیا, اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کر لگا, پھر آواز آئی نہ ماری, پھر دائیں بائیں دیکھیا کوئی نظری نہ آیا, تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نہ ماری, نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے. اس غلام نے خیال آیا بچی کو نصیباں والی ہے, یہ بچی نو غلام نے پال کے جوان کیتا, یہ بچی بڑی ہو کے بڑی عالمہ فاضلہ کہنا نجومی عورت بنی, ہاتھ دیا لکیراں وے کے تقدیراں دس دیں دیئے. نوجوانوں کدے کدے مدینہ طیبہ آئے ہوں دیئے, لوگ اپنے بچے لے کے کتاراں جو کھڑے ہو جاندے نے, لوگاں دے بچیاں دیا ہاتھ دیا لکیراں وے کے تقدیراں دس دیئے. ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں نال مدینہ دی گلی چ کھیل رہی ہیں, اچانک شور مچ گیا, سودا بنت زہرا آئی ہیں, لوگ اپنے بچے لے کے کتاراں جو کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی ہیں. جڑ ویلے سیدہ آمینہ دی واری آئی, ہاتھ دیا لکیراں وے کے پوچھ دیئے لوگوں بچی کون ہے. لوگاں نے آکھیا واہ بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی هذه النذیرہ او تلد النذیرہ, کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے. مائک چینج کر بیٹا. اللہ اکبر یا رسول اللہ یا علی, زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. آنکھ لگی کہ اے مائی, اے آمینہ کسے نبی دی ماں بنے گی یا آپ نبی بنے گی. بچپن چی نبی پاک دی امی نو ویکھ کے مدینے دے لوگ کہندے ہوندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی, آمینہ کسے نبی دی ماں بڑھے گی. ادھر سیدہ آمینہ پاک جوان ہو گئی. آج کوئی کسے دربار دا متولی, کوئی کسے دربار دا متولی, کوئی کسے دربار دا سجادہ نشین, تیرے تے میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین تے حضور دے ابو جی اس گھر چ پیدا ہوئے جڑا کعبے دا متولی تے کعبے دا سجادہ نشین ہے. نبی کریم دے دادا جی فرماندے نے کہ رات میں کعبے دا طواف کیتا, فرماتے نے ادھی رات ویلے میں کعبے چ لیٹ گیا, سندیاں سندیاں میری اکھ لگی. فرماتے نے میرے خواب وچ ایک بڑا سونا جہا بابا آیا, کہن لگا عبد المطلب جدو صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ. اتھے وہاں بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے, اپنے بیٹے دا رشتہ تے نکاح آمینہ نال کر کے آؤ. فرماتے نے میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں. نبی کریم دے دادا جی فرماتے نے میری آنکھ کھل گئی, اپنے پتر عبداللہ نو نال لے آؤ. مکے دے عمرہ رؤسا قریش دے سردار نال لے ٹرے ٹرے مدینہ طیبہ آئے. نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا, نبی کریم دے نانا جی باہر آئے, دیکھیا عرب دے سردار آئے نے, بڑی آؤ بھگت کی تھی, خدمت تواضع کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو؟ فرمایا میرا پتر عبداللہ ہے, پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے,
اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوئی نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کرید لوگ خاندان پوچھ دینے نوجوان دا کردار پوچھ دینے کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے ماں جیڑا بابا خواب جو تینوں ملیا ہے 8 دیاڑے گزرے او مینوں میں ملیا پتہ لگیا کسے دا رشتہ پینڈ دا کمی کراوے کسے دا رشتہ پینڈ دا چودری کراوے نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگ دائے حضرت ابراہیم علیہ السلام رشتہ لے کے آئے میں نے سچی دسیو او جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں گے اتھے بیٹھے رشتہ طے ہو گیا اتھے بیٹھے نکاح پڑھ دیتا گیا سید آمنہ دلہن بن گئیاں تے حضرت عبداللہ دولہ بن گئے 3 دن دے بعد برات مدینے تو مکے والٹوری تے سید آمنہ دلہن بن کے مکے آ گئیاں تھوڑی ایکو گٹھا بیٹھا آپ فرما دیا مکے آئی تے میں خیال کیتا کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے جس گھر وچ آئیاں وہ بھی سرداران دا گھر ہے فرما دیا جدو میں حضرت عبداللہ نو ویکھیا تے میں نو خیال آیا ایڈا سونا نوجوان رب نے میرے نصیبہ چ رکھے آسے ایکو تھوڑی ہوڑ گٹا نہ سمجھ آنی چاہیے ڈلے بھی کام کرو ایڈا سونا نوجوان اللہ میرے نصیبہ چ رکھے آسے حضرت عبداللہ ایڈے سونے سن ایڈے سونے سن ایڈے سونے سن کہ امام جلال الدین سیوطی نے الخصائص القبرہ چ لکھیا ہے کہ جس دن حضرت عبداللہ تے حضرت آمنہ دی شادی ہوئی اس دن مکے دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نے شادی کرنا چاندیاں سن اور میں نے سچی دسیو باڑ والیو او ایک یوسف بھی سونا سی او دے پیچھے مصر دیاں بیبیاں نے انگلیاں کٹ لیاں تے جدے پیچھے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لینو سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جان او کنا کو سونا ہوئے گا اور جملہ آسان کر دے ماں یہ یعقوب دا پتر یوسف ایڈا سونا ہے میں نے سچی دس میرے نبی دے ابو جان کنے کو سونے ہونگے جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے حضرت آمنہ فرما دیا شادی ہو گئی نکاح نو 3 مہینے گزر گئے 3 بھی خوشیاں رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی 3 مہینے گزرے تھے نبی کریم دے دادا جی ایک دن گھر آئے فرمایا بیٹا عبداللہ تو شادی شدہ ہے میرا چھوٹا بیٹا ہے 11 بیٹا جو چھوٹا ہے بیٹا تو میرا لاڈلہ بھی ہے تو خوبصورت بھی ہے پر کوئی کاروبار بھی ہن کرو شادی شدہ ہو عرض کی تھی بابا سر تسلیم خام جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہوں فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام مل جا رہے ہے میرا دل کر دے کہ اس باری قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ تیار ہو گئے حضرت آمینہ نو خبر ہوئی تھے آپ رون لگ پئیاں حضرت عبداللہ نے فرمایا آمینہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دے 1 مہینہ آندیاں لگ دے 1 مہینہ میں اتھے گزارنا ہے 3 مہینے بعد ملاقات ہوئے گی حضرت آمینہ نے روندیاں حضرت عبداللہ نو ودیا کیتا محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا سید آمینہ روندیاں ودیا کیتا حضرت عبداللہ جدو پہلے دن مکہ تو ٹوڑے تھے سید آمینہ نے پہلے دن اڈیکا لگ گئی قافلہ مکہ تو ٹوڑیا تے ملک شام وال جا رہے تے رستے چا مدینے چو گزر ہویا حضرت عبداللہ نے خیال آیا کہ میرے نان کے بھی نے تو سسرال بھی نے میں شادی تو بعد 3 مہینے ہو گئے جے سسرال نہیں آیا تے سبب نہ لایا کو 2-4 دن رک جاواں آپ رک گئے قافلہ ملک شام وال چلا گیا جی میں 2.5 کرونا دی وبا پھیلی لوگوں نے بخار ہویا تے کئی لوگ مر گئے انجی نبی پاک دے ابو جی جدو مدینے رکے تھے اس علاقے چو دنہ چو بخار دی وبا پھیل گئی لوگ بخار نہ مر رہے حضرت عبداللہ نو بھی بخار ہو گیا
اتنا شدید بخار ہویا کہ سیرت نگار فرما دینے کہ نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی تے حضرت عبداللہ مدینہ فوت ہو گئے. نانکے تے سسرال والے مدینہ قبر بنا کے مکے پیغام بھیج دیتا. ادھر سیدہ آمینہ تے حضرت عبدالمطلب نبی پاک دے دادا جی اپنے عبداللہ دا انتظار پہ کر دینے. جب مکے خبر پہنچی تے مکے دی گلیاں چکو حرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف ٹر گیا ہے. اپنے باپ دا لاڈلا تے پترہ تو سب تو چھوٹا ٹر گیا ہے. 25 سال دی جوانی شادی تو وجہ 3 مہینے گزرے. نبی کریم دے دادا جی کدھر رو دیا گھر آئے. سارے نو خیال ہے کہ آمینہ نو کون دسے گا. حضور دے دادا جی گھر آئے تے آکے سیدہ آمینہ پاک دے سر تے ہاتھ رکھیا تے رو کے فرمان لگے بیٹی آمینہ صبر کری. رو کے فرمان لگے بابا جی کہا صبر کرا. آپ نے رو کے فرمایا بیٹی آمینہ جدیاں ڈیکا کرنی ہونے آنا کوئی نہیں. ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ غش کھاؤ کے زمین کی آ گئی. نوجوان سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی. دنیں بھی رو دیا رات بھی رو دیا نہیں. آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجتے میں رج کے بیکھے آئی نہیں. دنیں بھی رو دیا رات بھی رو دیا نہیں. میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے مہاراواں اجڑی بستی نظری آویں کنڈ دیتی جدی آراں اے اجڑی بستی نظری آویں کنڈ دیتی جدی آراں اے دنیا ڈاڈی اے اسیاں مڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاون محبوب جنا دے انہا جون دے تے نہ مر دے اے ٹر جاون محبوب جنا دے انہا جون دے تے نہ مر دے. سیدہ آمینہ نے دن بھی رونا رات بھی رونا. نوجوانوں فرما دیا رو دیا کہ رات میری اکھ لگ گئی. ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا. کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر. فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا. کہنے لگے بیٹی رونا نہ تینوں مبارک دین آیا محمدی ماں بنن والی ہے. سیدہ آمینہ فرما دیا میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے. سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا. میں سویرے اٹھ کے اپنے بیڑے جب پھرنی آؤ جیڑا پتھر میرے قدمان دے تھلے آدھا ہے او میں نو چوب دائی نہیں. میں قدم رکھنیاں پتھر پگل کے موم بن جاندہ ہے. فرما دیا ہو رہا جب پتھرانوں کی ہو گیا ایک نکا جب پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجیتے اسی پہ پگلنے آ محمد یا لین دے پڑیاں پگل جانا. محمد آ لین دے پھر بڑیاں پگل جانا ہے. پتھر پگل لگ پہ درخت سلام کر لگ پہ. فرما دیا میں درختاں تے پتھنا کو گزرنیاں تے آواز آن دیئے السلام علیکہ یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی جان تو انو سلام ہوئے. مکہ دی محلے دے اندر نا ایک بچی دی شادی آگئے. عورتہ اما خدیجہ الکبریٰ کو لا کے کہہ لگیاں کہ صبح ساڑھی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لگے آئے ہو. تو انہوں پتہ کہ شادی دا کارڈ آجے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے.
شادی دا دن آئے تے سید زہرا پاک دا بچپن سی اپنی ماں دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کیتی امی جان اساں شادی تے نہیں جانا. اما خدیجہ نے فرما بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہن اے دے پیچھے ایک تاریخ ہے. او خدیجہ الکبریٰ جنوں ملیکۃ العرب کیا جاندا، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے تو زیادہ سی. پر جس دن ہوئی نا نبی کریم نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ چ رکھ دیتی. تے دولت کتنی ہے کہ سیرت نگار فرماندے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے نے تھے، ایک طرف اما خدیجہ بیٹھیاں نے. فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دے ڈھیر ہے کہ میں حضور نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے اما خدیجہ نے سونا اتنا میرے نبی دے قدمہ چ رکھیا تے ہاتھ جوڑ کے کہن لگیاں سب کچھ یار، سب کچھ یار حوالے تیرے، جندڑی جان بھی تیری، میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری. اج دی عورت 40 سال اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے شوہر نو کہندی ہے جدوں دی تیرے گھر آئیاں نا وکھیا کچھ نہیں تے کھادا کچھ نہیں. اتنا شکری کر جاندی تے پیکیاں تو 2000 عید آوے نا تے پورے محلے نو دس دی کہ پیکیاں تو عید آئی ہے تے شوہر دی ناشکری کر جاندی. اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے. اس خدیجہ دی بیٹی یہ فاطمہ تربیت اس ماں نے کی تھی. پرواہ کملی والے پھر تیریاں بھی امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی. اما خدیجہ نے یہ بھی نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لگائی ہے تو ونڈ دیاں رات بھی نہیں لائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. اج گھر چ فقیری آ گیا، فقر اختیاری آ گیا. اج بیٹی اپنی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا. اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا. عرض کی تھی امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی نا شریکہ نے میں نے مارنے نہیں. خدیجہ دی بیٹی آئی ہے، انہیں زیور بھی نہیں پہنے، چنگا سوٹ بھی نہیں پہنے. آؤ بیٹی ایسا نہیں جانا، شریکہ نے میں نے مارنے نہیں. اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چ باواں پا لئیاں. بیٹی نے وہ جملہ بولیا کائنات دی بیٹیاں دے متھے دا جھومر بن گیا. بیٹی کہن لگی امی جان آؤ شادی تے چلنے آ، اساں دنیا دا زیور کی کرنا ہے. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا. تربیت کی تھی بابا نے. اکھیا امی جان ابو تے کہتے ہیں کہ مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے. او زیور تے ساڈے کول ہے نا، او زیور تے ساڈے کول ہے نا. باپ نے دسیا سی بیٹی مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، حیا دا زیور ہوندا ہے. الحیاء شعبۃ من الایمان. میری ملت دے نوجوانوں سیدہ زہرا پاک دا ذکر سنن والے ہو، اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا جملہ تحفہ لے جاؤ. فرمایا مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے جدوں تربیت مصطفیٰ نے کیتی ہوے. ایک دن میرے نبی صحابہ چ بیٹھے، توجہ ہے، بولو سبحان اللہ. جے سودا ٹھیک ہے تو پھر سبحان اللہ بولی جو. نبی پاک صحابہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا صحابہ دسو رب دی قدرت دی نگاہ چ سارے تو اچھی عورت کے کسے کوئی جواب دیتا. ہاں جی
کسے کوئی جواب دیتا، میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرماتے ہیں مینوں خیال آیا جو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندہ ہے. اس طرح مولا علی مسجد چو نکلے تے نال ہی مولا علی دا حجرہ سی گھر سی. گھر جا کے نہ تے سیدہ زہرا پاک نو فرمان لگے فاطمہ توڑے بابا جان نے پوچھے سوال تے کسی نو جواب نہیں آ رہا. سوال ہے کہ اللہ دی قدرت دی نگاہ وچ سب تو اچھی عورت کیڑی ہے؟ سیدہ پاک نے سوچیا نہیں، برجستہ جواب دیتا. فرما دیا مولا علی اللہ دی نگاہ چ سب تو اچھی او عورت ہے جنہوں غیر محرم مرد نہ بیکھے تے او غیر محرم مرد نہ بیکھے. مولا علی جواب سن کے حضور دی محفل چاہے تے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی یا رسول اللہ جواب میں دیواں. میرے کریم نے فرمایا جی علی بولو. عرض کی تھی یا رسول اللہ دی قدرت دی نگاہ چ اچھی عورت ہوئے، پسندیدہ عورت ہوئے جڑی غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے. نبی کریم نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ تے فاطمہ دی خوشبو پی ہوندی ہے. انج دا جواب تے اوہی دیوے نا جنوں رسول نے پالیا ہوئے، جدی تربیت مدینہ دے تاجدار میں کیتی ہوئے. میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے. حضرت امام مالک امام مدینہ امام المحدثین آپ کلاس ایچ بچہ نو پڑھا رہے تھے. ایک بچہ اٹھ کے کھڑا ہو گیا طالب علم، انہیں عرض کی تھی حضور قرآن مجید وچ اللہ نے فرمایا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے. حدیث پاک کے چاہندہ ہے کہ فرعون دی بیوی حضرت آسیہ او عورتاں دی سردار ہے. ایک حدیث چاہندہ ہے کہ حضرت امہ خدیجہ الکبریٰ سارے زمانے دی عورتاں دی سردار ہے. تے اے امام مدینہ ذرا دسیو کہ سارے زمانے دی عورتاں دی سردار کیڑی ہے؟ ہن امام مالک دا فتوہ سنو. آپ فرمان لگے قرآن نے فرمایا کہ مریم عورتاں دی سردار ہے. حدیث چاہتا ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے. پر میرے نبی نے فرمایا الفاطمہ بضعۃ منی، فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھتا. سیدۃ النساء العالمین ساری کائنات دی عورتاں دی سردار ہے. اس بات دی وضاحت علامہ اقبال نے نہ کسی اور انداز وچ کیتی. پڑھیے اے 5-7 بیلی بول دینے پہ سبحان اللہ. بس یا تسی مست ہو گئے ہو تو یا تو انہوں یہ یقین نہیں آیا کہ آسی صاحب آگے نے. بھائی آسی صاحب آگے نے ادھی تقریر بھی کر لئی. اور اچھا بولو سبحان اللہ. علامہ اقبال نے نا ادھے تے 3 دلائل دیتے. توجہ میرے بات رکھو. علامہ اقبال فرماتے ہیں مریم علیہ السلام عورتاں دی سردار. قرآن نے فرمایا مگر وجہ فضیلت کی ہے. کیوں سردار ہے؟ فرماتے ہیں ایک کی وجہ ہے. وہ وجہ ہے کہ مریم عیسیٰ دی ماں ہے. عیسیٰ دی ماں ہے. عیسیٰ دی ماں مریم بطول اے فضیلت ہے تے او عورتاں دی سردار ہے. پر آپ فرماتے ہیں کہ سیدہ زہرا پاک ہوتے بڑیاں فضیلتاں نے. وہ کیڑیاں؟ پہلی فضیلت کی پڑھا جو سبحان اللہ کو سارے. اے فارسی دا شعر ہے مگر میں انشاءاللہ کوشش کرانگا میں آسان کر کے سمجھا کے جاواں. علامہ اقبال کلندر سیال کوٹی نے فرمایا آپ فرماتے ہیں نور چشمے رحمت للعالمین امام اولین آخرین اور پانوے تاجدار حل عطا
مرتضی مشکل کشا شیر خدا اور مادر مرکز پرکار اور مادر قافلہ سالار علامہ اقبال فرماتے ہیں سیدہ مریم کل ایک عظمت فضیلت ایک اوکی کہ او عیسیٰ دی امی ہے تے ادھر کیڑی فضیلت ہے فرماتے ہیں پہلی فضیلت ہے نور چشم رحمت للعالمین وہ جڑا ساری کائنات عالمین دی رحمت ہے نودیاں اکھان دا نور فاطمہ ہے امام اولین و آخرین فرماتے ہیں ایک فضیلت ہے کہ حضور دی بیٹی ہے دوسری فضیلت ہے کہ بانوے تاجدار حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا فرماتے ہیں او دی بیوی ہے جڑا مرتضی بھی ہے مشکل کشا بھی ہے شیر خدا بھی ہے اور تیسری فضیلت کی ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق جنہ میٹرک دے پیپر دیتے نا بچپنے او جدو سکول جاندے سن تے تواڈے بستے دے اندر تواڈے بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی تے اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی پرکار جدے دو نوکاں ہوندیاں سن ایک نوک رکھ کے پیپر تے تے دوسری چ پینسل لگا کے تے ایک گول دائرہ لگاندے سو اس دائرے دے واسطے تانوں پرکار دی ضرورت پیندی سی جیومیٹری دے اندر علامہ اقبال فرماندے نے مادر مرکز پرکار عشق او جڑی پرکار ہوندی سی اودا ایک کونا نوک تسی رکھ کے تے دوسری نو گھماندے سو نا تے دائرہ لگدا سی اس دائرے دے درمیان دے اندر جڑا مرکز ہوندا سی نا اس مرکز دے اندر دوسرا کونا ہوندا سی اس نوک دے اس مرکز دے ارد گرد پورا دائرہ گھمدا سی او جڑا پرکار دا مرکز ہوندا سی نا او دے ارد گرد سارا دائرہ گھمدا سی علامہ اقبال فرماندے نے او جڑا عشق دے دائرے دا مرکز ہے نا او حسین ہے تے حسین دی ماں فاطمہ ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق فرماتے ہیں جڑا عشق دے قافلے دا سردار تے سالار ہے نا او دی ماں فاطمہ الزہرا ہے ولادت تو لے کے وصال مبارک تک حضور دی ساری حیات طیبہ ہر انسان واسطے نمونہ ہے کسی ایک انسان دی زندگی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی ہے مگر وہ ایک زندگی ہے کہ اللہ فرما رہا ہے سارے واسطے نمونہ ہے امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے علماء دی زندگی علماء واسطے نمونہ ہے کسی مدرس دی زندگی مدرس واسطے مقرر دی زندگی مقرر واسطے نمونہ ہے شاعر دی زندگی شاعر واسطے نمونہ ہے کسی معمار تے مستری دی زندگی معمار واسطے نمونہ ہے شاعر دی زندگی شاعر واسطے مصنف دی زندگی مصنف واسطے نمونہ ہے مگر ایک زندگی تے اللہ فرماتا ہے سارے واسطے نمونہ ہے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نبی بھی نے تو بادشاہ بھی نے آپ دی حیات طیبہ جو اگر آپ دا کوئی غلام فقیری تلاش کرے فقر تلاش کرے تو انہوں نہیں ملے گا کیونکہ بادشاہ نے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام بھی نبی نے مگر آپ نے تجرد دی زندگی گزاری آپ نے شادی نہیں فرمائی تو آپ دا امتی اگر آپ دی حیات طیبہ بھی جو شادی شدہ زندگی دا مطالعہ کرنا چاہے تو نہیں ملے گا مگر جب کملی والے دی باری آئی تو خالق نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا ایک میرے یار دی زندگی تو ہاڑے سارے واسطے امیر تے غریب واسطے بادشاہ واسطے اپنے آتے بیگانے سارے واسطے نمونہ یا اللہ ایک زندگی سارے لئے نمونہ کس طرح ہو سکتی ہے فرمایا یہ تو بادشاہ ہیں اس بادشاہ دی زندگی دا مطالعہ کر جڑا ممبر ختم نبوت ہے بے کہ رب دے سارے جہانہ تے بادشاہی پہ کردہ ہے اگر تو غریب ہے تو اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک مرتبہ بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا جس رسول دے گھر لگاتار 3 دن کدے چولہا نہیں جلیا
اگر تو کسی دا بیٹا ہے تے حضرت آمینہ تے حضرت عبداللہ دے بیٹے دی زندگی دا مطالعہ کر کہ میں رسول عربی دے سامنے حجرے چ بیٹھ کے چرخہ پہ کتا تے میرے سامنے حضور اپنی نالین پاک نو ٹانکے پہ لگا دینے تے اما عائشہ صدیقہ دیا کھچ اتھرو سید عالم نے بے کے فرمایا عائشہ کیوں رو رہی ہے؟ عرض کی خدا دے عرشاں تے سنے جوڑیاں چڑھ جان والے آکی پہ کر دیو. فرمایا عائشہ جی کل کو بادشاہ کبے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا اور سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنن والا موچی بھی اٹھ کے آنکھیں ماں بھی محمد دی سنت پہ ادا کرنا ہوں. فرمایا میں تگڑیاں دا بھی رسولاں تے ماریاں دا بھی رسولاں اور ایک زندگی اللہ نے سارے واسطے نمونہ بنا دیتی. گرامی قدر حضرات آج اس حیات طیبہ دے میں چند باب آپ احباب دے گوش گزار کرنے نے سنیے قرآن ہونے نہ اچھا بولو گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا کہ آخی راتی کملی والے دیا شانہ بیان ہو دیا میں سبحان اللہ کہتا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جدو حضور دی گل آجے پھر عقل آواز مال اولاد عزت سب کچھ قربان کر دیا کرو. اللہ نے رجا فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ. پروردگار نے فرمایا کملی والا منو تیری عمر دی قسم ہے منو تیری زندگی دی قسم ہے. ایک لکھ جبی ادار کم و بیش انبیاء آیا ہے اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی. جدو باری آئی کملی والے دی اللہ نے رجا فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ. ایدہ ترجمہ گھولڑے دے تاجدار حضرت پیر میر علی شاہ نے فرمایا کہ آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. اے رب آپ قسم کھاوے اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تاقلون. کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دیا کوئی مثل نہ ڈھولن دی. چپ کر میرے علی اتھے جانیوں بولن دی. اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی. ایک باری ہاتھ جو کہ تسی بھی کہہ دے ہو اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی. کوئی مثل نہ ڈھولن دی. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. کوئی مثل نہ ڈھولن دیا کوئی مثل نہ ڈھولن دیا کوئی مثل نہ ڈھولن دی. سراج منیرہ کوئی مثل نہ ڈھولن دی. سراج منیرہ کوئی مثل نہ ڈھولن دی. اے چپ کر میرے علی اتھے جانیوں بولن دی. ہون بولو سبحان اللہ. لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ. کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے دی چڑھ دی جوانی دی. ماں دی گود تو لے کے تے وصال مبارک تک ساری حیات طیبہ ساری سیرت ساڑے واسطے نمونہ ہے.
میں دیکھ رہا کہ ماشاءاللہ زیادہ نوجوان طبقہ بیٹھا ہے. میں روزانہ ایک پیغام دینا کہ میں حضرت جی جدو محفل تے جانا نا تے میں روزانہ پورے پاکستان وچ دیکھنا کہ ہزاراں دی تعداد وچ نوجوان رات میں 3 بجے 4 بجے بھی 5 بجے تک فجر دی اذان وقت تک میں کئی پروگراماں وچ پہنچے ہاں تے میں دیکھیا انجی ہزاراں دی تعداد وچ بیٹھے ہوندے نے. تو میں حیران بھی ہونا تے مینوں خوشگوار ایک حیرت بھی ہوندی ہے کہ آج جڑا نوجوان طبقہ ہے انہوں ذکر رسول تے ذکر اللہ وال لے کے آنا زیادہ مشکل ہے، کیونکہ ٹک ٹاک، فیس بک، سوشل میڈیا سارا کچھ تواڈیاں راہ روکن واسطے تیار سی، مگر تسی ٹک ٹاک چھوڑ کے آئے، فیس بک چھوڑ کے آئے، نرم گداز بستر چھوڑ کے آئے، نیند قربان کر کے آئے. تسی اپنی دکان، مکان، اولاد، جائیداد تسی سارا سوشل میڈیا قربان کر کے تسی فلم ڈرامے چھوڑ کے جڑے ادھی رات تک آ کے بیٹھے ہو نا، یہ مطلب ہے کہ توانو اس رمز کی سمجھ آ گئی ہے کہ توانو سکون ساری دنیا چ کدرے نہیں ملیا جڑا تسی کملی والے دے ذکر چلاون واسطے آ گئے ہو. توانو عشق دی رمز دی سمجھ آ گئی ہے، اس سکون نہیں ملیا توانو کائنات چ کدرے بھی کسی چیز چ کسی ٹک ٹاک چ سکون نہیں ملیا. تے اج دے نوجوان سکون قلب دی ضرورت ہے. اس سکون واسطے کدے فلم ویکھ دے، کدے ڈرامہ دیکھ دے. اس سکون دل واسطے یاد رکھیو ہووے کوٹھی، ہووے کار، ہووے بینک بیلنس، اولاد، بیوی سب کچھ ہووے تے سکون ہی نہ ہووے تے کی کرنی کوٹھی تے ہووے ککھاں دی کلی تے ہووے سکون. پھر اصل دولت سکون ہے نا، تے او سکون تو انہوں کتنے نہیں ملیا جڑا تسی محفل چاہ کے کملی والے دے ذکر چلے من واسطے آئے ہو. پتہ لگیا کہ آج بھی اگر اس امت دا ناتا کملی والے نہ جوڑیا جائے، اس امت نے بھی آج حضور دیاں گلاں سنائیاں جاوانا، آج بھی اس نوجوان طبقے نو حضور دی سیرت سورت سنائی جاوے، آج بھی یہ نوجوان مدینے والے دا اونجی غلام ہے کہ آج بھی ویلا آ جائے. سننی ماں نے تے پہلے جامدین کا نجادان سنائی ہوندی ہے نا، اماں ساڑی دسنا چاہتی ہے وے پترہ تو یاد رکھی آیا بھی محمد دے ناتے میں تے جانا بھی محمد دے ناتے میں. اے تا آگے تیار بیٹھے نے حضور تے قربان ہومن واسطے. بس اس قوم نو تھوڑی جی رہبری بھی ضرورت ہے کہ انہاں نو لوگ کہندے نے لکیر دے فقیر نہیں بنی دا، پر میں کہنا ہونا رب کعبہ دی قسم ہے کدے تو مدینہ دی لکیر دا فقیر بن جائے نا تو سدھا تیرا رابطہ خدا تک جاوے گا. فتبعونی یحببکم اللہ، تیری منزل پھر یحببکم اللہ ہے. بس ایک رستہ اپنا لے کہ فتبعونی حضور دے پیچھے پیچھے ٹردا جاویں، دائیں بائیں نہ ویکھی. کیوں کیویں کدوں اے سوال ختم کر کے چپ کر کے جدھر کملی والا لے جائے کملی والا تینوں سدھا خدا تک لے کے جاوے گا. میری ملت نوجوانوں، حضور علیہ السلام دی صورت سیرت دا تذکرہ آئی کتاباں جڑیاں کتاباں بھریاں پڑیاں احادیث قرآن مجید تفاسیر جڑیاں لکھاں کروڑاں تے ارباں کتاباں کائنات لکھیاں گئیاں. حاضرین محترم اے صرف ایک اس صورت تے ایک اس سیرت دی شان وچ بیان کرنے واسطے لکھیاں گئیاں.